جدوں پہچان نصیب ہو جائے، معرفت نصیب ہو جائے۔ کئی مثال اس سے دیتیاں جا سکتی ہیں۔ سادہ جی مثال یہ ہے کہ اپاں قبرستان چ گئے تو اتنے عام قبراں دی طرح کو قبر دیکھی، اچانک حضرت قبلہ مفتی محمد اسد الرحمان صاحب ورگی شخصیت نے تعارف کرایا کہ اے جڑی قبر ہے یہ بڑے اللہ دے نیک بندے سن، تہجد گزار سن، سید زادے سن، دین دے عالم سن، صاحب کرامت سن۔ تے عام قبرہ چونوں قبر نو ویکھیا ہے تے ادوں ایڈی توجہ نہیں ہوئی، تے جدوں اینیاں گلاں سنیاں تے دل وچ ایک عقیدت تے محبت پیدا ہو گئی کہ اے جڑی ٹھیری ہے اے عام بندے دی نہیں ہے، اے اللہ تعالیٰ دے خاص بندے دی ہے۔ تے اللہ تعالیٰ دی پہلے تے ضروری ہے معرفت اور پہچان۔ جنی دیر تکر او نہ ہوئے انی دیر تکر پھر او عبادت والا شوق بھی دل وچ پیدا نہیں ہوتا۔ پہچان کران واسطے اونے مہربانی فرمائی، حالانکہ او دا اتنا ہی فرمانا کافی سی کہ میں تانوں اپنی عبادت لی پیدا کیتا ہے، نماز پڑھیا کرو، روزے رکھو، اے نیک کام کرنا ہے، اے کرنا ہے، کافی سی۔ لیکن اس کریم نے کرم فرمایا کہ رہنمائی دے واسطے سدھا رستہ کیڑا ہے، اے دی رہنمائی دے واسطے عبادت کینج کرنی ہے، ہر شے سمجھاون واسطے او نے اپنے خاص پیاریاں نو مبعوث فرمایا جنہاں نو اپا نبی تے رسول آکھدے۔ نبیاں رسولاں نے او دی ڈیوٹی دتی، او دے پیغام نو عام فرمایا، لوکاں نو دسیا کہ تہاڈا رب ایک کے، او دی عبادت کرو، اوہی عبادت دے لائق ہے، او دے تو سوا کسے دی عبادت نہیں کیتی جائے۔ دھیان نال ذرا تمہید سن لیا جائے بڑی توجہ دے نال۔ پھر ساڈے آقا تے مولا علیہ السلام دی جلوہ گری ہوئی، انج آکھ لو کہ جنہ واسطے ساری کائنات بڑھائی گئی ہن انہاں دی جلوہ گری دا وقت ہو گیا کہ سرکار علیہ السلام تشریف لے آئے کائنات واسطے رحمت بن کے، تے نال ہی عرشاں دے مالک نے اعلان فرما دیتا، مفہومی لفظ بولدا پیا ہے، واضح کر دیتا کہ اے میرا محبوب ہے، اے خاتم النبیین ہے، اس تو بعد ان نبی کوئی نہیں، نبوت دا سلسلہ میرے حبیب دی ذات تے مکمل ہو گیا۔ سرکار علیہ السلام نے بھی اپنی مبارک زبان اطہر تو فرما دیتا، انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں تے میرے تو بعد نبی کوئی نہیں۔ توجہ ہے جی تھوڑی سارے حضرت جدہ فرما رہے سے میں بڑے عرصے بعد ادھر علاقے آیا تو میں توڑے علاقے واسطے ہی اپنی اردو گوا دیتی توڑنال پنجابی صدر صدر گل کر دے، کیونکہ تقریر دا مقصد سمجھنا سمجھانا ہوندہ ہے۔ بعضاں دے نزدیک فن بھی ہے لیکن ساڑھے نزدیک فن تو فن میں نہیں انہوں ماندہ، میں انہوں خدمت سمجھدا کہ اللہ خلوص عطا فرمائے۔ سرکار دی ذات پاک کے اعلان ہو گیا کہ حضور آخری نبی نے، جو حضور تو بعد کوئی نبی علیہ السلام۔ قرآن دی آیت تے جانے عالم علیہ السلام دے فرمان پاک تو ایک گل دا پتہ لگ گیا کہ حضور آخری نبی نے اے کوئی مولویاں گل نہیں بنائی، کوئی پیراں رل کے نہیں بنائی، کوئی جماعتاں نے رل کے گل نہیں بنائی۔ حضور آخری نبی نے اے او عقیدہ ہے جڑا اللہ رب العزت نے ساڈے مالک نے قرآن وچ نازل فرمایا۔ تے جنہیں حضرات تو سا تشریف رکھ دے ہو علماء کرام تے علماء نے، جڑے میرے ورگے طالب علم بھی تسی بیٹھے ہو، ساڈے بزرگ بیٹھے نے، باویں وہ ایک لفظ بھی سکون دا نہیں پڑے ہوئے لیکن الحمدللہ بطور مسلمان ایک گل ضرور جان دینے کہ جیڑی گل رب قرآن میں بیان کر دے مسلمان واسطے ضروری ہے کہ او دے اتے کامل ایمان رکھے، او دے وچ شک کوئی نہ کرے، کسی قسم دا انکار نہ کرے، تے جیس انکار کیتا او دا پھر اسلام نال کوئی تعلق نہیں رکھتا۔
ایتھے تک گل دی سمجھا گئے کہ ہن اے پکا کے سبق رکھو اپنی زندگی وچ کہ حضور علیہ الصلوۃ والسلام آخری نبی نے اے کوئی مسئلہ ختمہ والا مسئلہ نہیں کہ پاویں دبا لو تے پاویں نہ دباؤ. جیویں مسلمان ہون واسطے کلمہ پڑھنا زبان تو تے دلوں ایک تصدیق ضروری ہے، انجی مسلمان رہن واسطے حضور نو آخری نبی مننا ضروری ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام اس کائنات تو تشریف لے جاندے اپنی کریمی، اپنی رحمتاں، اپنی عطاواں عطا کر کے. ہن اس امت دی رہنمائی کون کرے گا؟ تے جانے عالم علیہ الصلوۃ والسلام نے فرما دیتا تواڈے اوتے لازم ہے میری سنت تے میرے ہدایت ونڈن والے خلیفیاں دی سنت. سبحان اللہ. آواز گھٹ آئی ہے تواڈے اوتے ضروری ہے میری سنت تے ہدایت ونڈن والے میرے خلفاء دی سنت. کڈا اعزاز پایا ہے خلفاء راشدین نے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں دے مبارک طریقیاں نو بھی دین واسطے حجت قرار دیتا ہے. اس رات تو اچھا خلیفہ حضور سلطان الہند معین الحق والدین سرکار خواجہ غریب نواز معین الدین حسن چشتی رضی اللہ تعالیٰ عنہ دے خلیفہ ہوئے نے وڈے خلیفہ اکبر جنہاں نو آکھیا جائے. او ہوئے نے حضور قطب الحق والدین سیدنا خواجہ قطب الدین بختیار کاکی. انہاں دے وڈے خلیفے ہوئے نے حضور پر نور سرکار سیدنا بابا فرید الدین گنج شکر. اچھا یہ جڑے خواجہ قطب پاک خلیفے ہوئے نے سلطان الہند غریب نواز دے، اے صرف ظاہری خلیفے ہوئے نے، اتوں والے ہی نے، یہ اندر والی روحانیت والے بھی ہوئے نے. کیا دے پہ یعنی ایک بندہ تانوں اٹھ کے ایک گل آکھے کہ نہیں ہو تے اون جی انہوں نے تبرکات دے چھڑن قطب پاک نو خلافت دے دیتی ہے، لیکن روحانی نظام جڑا اندر دا ہے وہ نہیں ہوتے. ویسے انہوں نے آکھیا بھی سلسلے دیاں گلاں اگے سنا دوے، اندر والا سسٹم نہیں دیتا تو مان لو گے؟ بولو. خواجہ غریب نواز دا جڑا خلیفہ ہے وہ روحانی بھی ہوئے تے سلسلہ چشتیہ نو چلاون والا بھی ہوئے تے جڑا حضور دا خلیفہ ہوئے اس ذات دے بارے خیال کتنا کیتا جا سکتا ہے. میں حیران ساڈے معاشرے چ لوگ کی شہبہ ونڈدے پے نے آندن کہ وہ سیاسی خلیفے ہوئے نے، کملے ہو گئے ہو. حضور پر نور علیہ الصلوۃ والسلام دی خدمت ایک بی بی صاحبہ حاضر ہوئیاں، مشکاہ شریف حدیث پا کے حضور دی خدمت کوئی عرض پیش کی تھی تے فرما تو پھر کسی دن آمی. عرض کی تھی میں پھر حاضر ہو جاواں تے اگیوں تساں نہ ہوگو. شیخ عبداللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماندے ہیں اس بی بی پاک دی اس گل کا مطلب یہ سی کہ میں آواں تے تساں پردہ فرما جاؤ تے پھر میں مسئلہ کینوں سناواں. فرما پھر ابو بکر صدیق کو آ جائے. اسی طرح بالترتیب 5 خلفائے راشدین مہدیین نے، پہلے صدیق پاک، دوجے عمر پاک، تیجے عثمان پاک، چوتھے مولا علی پاک تے 5ویں امام حسن پاک. ٹھیک ہے. اچھا انہوں نے محنت کی تھی، دین نو عام کیتا، اسلام دا فروغ کیتا. ایک نقطہ ذہن میں ضرور رکھیا جائے جڑے نوجوان بیٹھے ہو بالخصوص انہوں نے میں عرض کراں گا. اے جنہیں ہن نام لے نے تے دیگر وڈے مشہور نام جنہیں صحابہ پاک دے ہیں، تسی انہاں دیاں زندگیاں نو پڑھو نا، کلمہ پڑھن تو پہلے دیاں زندگیاں وہ پڑھو تے کلمہ پڑھن تو بعد دیاں زندگیاں نو ویکھو، تانوں ایک فرق بہت بڑا نظر آئے گا. کہ بڑے صحابہ کرام انج ہوئے نے کہ کلمہ پڑھن تو پہلے امیر بھی نے، پیسے دی کثرت بھی ہے، چنگے لیڑے پانے، چنگی جتی پانی، چنگا کھانا کھانا، چنگے گھراں چ رہنا، پر جدو حضور دے دامن نہ لگے نا ہر شے ہی لٹا دیتی. تے پھر ٹانکیاں والے
والے لیڑے پائے، ٹوٹیاں ہوئیاں جتیاں پائیاں، سکیاں روٹیاں کھادیاں. نہیں مزہ نہیں آیا دونوں میں ٹوٹیاں ہوئیاں جتیاں پائیاں تے ٹانگیاں والے کپڑے پائے. اس تو اس گل دا پتہ لگ گیا کہ اے بھی یہودیاں نے ایک کھیڈ بنائی کہ تسی حضور دے یاراں واسطے شک پیدا کرو مسلماناں چ کہ اے دے جی پیسیاں واسطے کلمے پڑھ کے کملیو جنہیں چوانی بھی کول نہ رکھی. تو دانو وڈی گل پہلے خلیفہ پاک دی گل سناواں. حضرت امیر المومنین امام المتصدقین خلیفہ اول بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، آپ تے جدو وصال شریف دا ویلا ہویا آپ نے فرمایا ایک کا پورے رنگ دی اونٹنی ہے، ایک لکڑی دا پیالہ ہے تے ایک کا موٹا جیا کمبل ہے. اے تین شیواں بیت المال دیاں نے جیڑیاں مینوں امیر المومنین ہون دی وجہ تو ملیاں سن تے ہن ساڈا دنیا تو جاون دا ویلا آ گیا ہے. اے ساڈی وراثت وچ نہیں جانیاں، اے بیت المال چ واپس جانیاں. گل سمجھ آئی ہے؟ مسرت گل دا سنن دا پیا ہے. گرامی قدرات انہاں لوکاں بنایا کچھ نہیں، دنیا دا مال جمع نہیں کیتا، ہر شے قربان کر دیتی. تساں غور کر سکتے ہو کہ کپڑے دی مارکیٹ دا بڑا تاجر بھی ہوئے، بڑے گھر دا فرد بھی ہوئے تے ایک دن وہی کپڑے دا تاجر ٹاٹ پا کے تے وچ کنڈے لائے ہوئے نے کہ اپنے لیڑے بھی حضور دے دربار چ پیش کر دیتے ہیں، اے بھی قبول فرما لو. لہذا جدوں تسی انہاں پاکاں دیاں عشق دیاں گلاں پڑھو گے صحیح طریقے دے نال تے پھر سمجھ گل آ جائے گی کہ انہاں نے کلمے پڑھے نے ہر کچھ لٹاون واسطے، کسی کولوں کچھ لٹن واسطے نہیں. روٹیاں دیتیاں، محنت کیتی. پھر تابعین کنہاں نوں آندے جنہاں صحابہ پاک دے درشن پائے، ایمان دی حالت ٹر گئے. حدیث پاک دا مفہوم ہے خوشخبری او دے لئیے جنہیں سانو ویکھیا، خوشخبری او دے لئیے جنہیں ساڈے ویکھن والے نوں ویکھیا. نبوت دا سلسلہ مکمل ہویا. سرکار آخری نبی نے امت دی ہدایت واسطے اہل بیت اطہار نے، صحابہ کرام نے، اولیاء اعظام نے اپنا بے مثال تے بے داغ تے روشن کردار ادا کیتا. تسی دیکھو نا مظلوم کربلا سید الشہداء راکب دوش مصطفیٰ نور نظر بطول زہرا جگر گوشائے علی المرتضی سرکار سیدنا امام حسین مظلوم کربلا رضی اللہ تعالیٰ عنہ. ایک کی گدی ہے ساری کائنات وچ، آستانہ علیہ مدینہ شریف. سمجھائیے نا جی، آستانہ علیہ مدینہ شریف دے سجادہ نشین ہے. تے جدو یزید دی صورت سنت بدلن والا آ گیا تے پھر سید نے آکھیا ہن گدیاں تے بہن دا ٹائم نہیں، میدان چ کھلوون دا ویلا. ساڈے ہن تصور ہی اور ہو گیا، آندن بس پیراں نے صرف دعا منگنی اور پیراں کچھ نہیں کرنا. اے ہن حضور پر نور داتا گنج بخش فیض عالم رضی اللہ تعالیٰ عرس پاک گزرے. داتا صاحب مسجد بنائی ہے لاہور آندے آئی، دیکھیں نا اس کرامت دے کسی سبحان اللہ آکھیا نہیں. اے چڑی مارتی چڑی ٹھا دیتی ہے تے سارے نعرے مارن لگ جاندے. میں آندے داتا صاحب آندے مسجد بنائی ہے، اس مسجد وچ بے کے حضور فیض عالم نے خود لوکاں نوں قرآن پڑھایا ہے. کتنی بڑی ہستی ہے جتے سلطان اور ہند بھی قدمہ کھلو کے آندن گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصاں را پیر کامل کامل آلہ. عزوبہ فرید سرکار نے عجودن نو اپنے قدمہ پاکاں نال پاک پتن کر دیتا. ہاں جی، تے بابا صاحب نے اتھے آ کے ٹیلے تے کی بنایا مسجد. اج بھی وہ مسجد کھڑی ہے نا، مسجد اولیاء.
تے بابا صاحب بھی اتنے پھٹی رکھ کے طالب علماں نو دین پڑھایا ہے. ہن ہویا ہے جے معذرت دے نال آکھاں گا میرے پیش نظر کوئی واحد آستانہ نہیں، لیکن گل حق سچ دی کرنی چاہیے. ہویا ہے جے کہ وڈیاں دیاں محنتاں تے گاں پھر پیڑھی در پیڑھی صاحبزاد گان ہو گئے، اون جمدیاں نو کوٹھیاں لب گئیاں تے گڈیاں لب گئیاں تے درساں درساں والے پاسے بھی نہ گئے، دین بھی نہ پڑھیا تو تانوں بھی سوائے ہاتھ چومن تو سکھایا بھی اسی کچھ نہیں. اب ان پتہ ہے سارے انہوں میری یہ گل بارے نہیں کھانی کہ تہاڈا ذہن سامنے رکھ کے جے میں آواں تے میرا آمن بھی کی ہویا. زندہ زندہ درا سبحان اللہ. پوری گل کوئی نہ کرنا. رسالہ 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 حیدری تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. اس گل دا مطلب یہ نہیں ہے کہ پیراں کو ریفلاں کڈنیاں میں آنا وہ بندیاں نو مار، یہ گل میں نہیں آندا پیا. سبحان اللہ. لیکن تسی سارے ولیاں نو دی راہ ہوتے پائے جنہاں چ بھیڑ تے برائیاں ہیں انہاں دے دل پاکیزہ کیتے نگاہ نال تے اپنی تربیت دے. یہی پیر دا کام ہوندا ہے. باقی ہن آپاں پیر دا کام لبیا ہے کہ نمبر لوا دے کیا دے پہ پیڑاں دور کرے. آکھیا دے سلطان صاحب نے بھی یہ کہ پیر پھڑیا جی پیڑ نہ جاوے او پیر کی کرنا ہوں تے سارے نے انہوں نے ڈیڑھ پیڑ سمجھ لیا یہ سیر پیڑ سمجھ لیا کہ سلطان صاحب آن دینا کہ جی سیر دکھنا نہ چھٹے تے پیر کا دا تے پھر دے میاں پیناڈول دی گولی بھی پیر ہوئی پیڑ دور کر دی ہے کہ کوئی نہیں سیر دا او اور پیڑ دی گل کر دے سمجھائیے نا کہ اگے بھی تو نہ آکھے نا جس مرشد ہدایت نہ ہی ہو آدھی کی کرنا ہوں. تو اللہ رب العزت دے دربار وچوں نبوت دا سلسلہ ساڈے سرکار دی ذات تے مکمل ہو گیا. ایک شعبہ ایسا مقرر ہویا کہ جے دی ڈیوٹی 100 سال بعد لگ دی ہے اللہ دی طرف جل جلالہ انہوں آخ دیں مجدد. کی لفظ ہے جی؟ بعض لوگ انہوں مجدد پڑھ دیں یہ غلط ہے. مجدد مجدد آن دیں تجدید کرنا رہا ہوں. اے بھی اوکھا لفظ ہے جڑے بڑے لکھے درات بیٹھے میں بھی نقل مار کے انگلش دا لفظ سکھیا ہے. ری نیو کرنا رہا معاملے آندن میں جی پاسپورٹ ری نیو کروانا ہے نا بھی ہوئی بلدیت بھی ہوئی پتہ شتہ بھی ہوئی لیکن ہویا کہ تاریخ بدل گئی شناختی کارڈ ری نیو کرنا ہے. وہ جڑا مجدد ہوندا ہے فرمایا اللہ تعالیٰ شدید سرے ہوتے مجدد نو گھلدا ہے او دی ڈیوٹی لاندا ہے او لوکاں واسطے دین نو تازہ کر دیندا ہے. اے ہن ایتھے تواڈے خاص 5 منٹ چاہیے پھر اگلی گل سمجھنی اور سوکھی ہو جائے گی. وہ گل یہ حدیث پاک تو پہلی گل دا یہ پتہ لگا کہ رال مل کے کٹ کر کے کسی کو مجدد نہیں بنایا جاتا اے اللہ دی جناب وچوں مقرر ہوتا ہے. ہن آپ اینے سارے کٹھے ہوئے ہیں تے اسی آکھیا جڑا درویش پکھی چلدا پیا ہے اج اینوں رل کے مجدد بنا چھڈیے تے جنہ مرضی میاں تساں ڈکلیئر کر چھڈو مجدد تے نہ بندا ہویا مجدد دی ڈیوٹی اے اللہ دی جناب وچوں لگدی ہے. گل نہیں سمجھ آئی کوئی نہیں. نالے میاں 33-34 سال ہو گئے تقریراں کردے ہون تے جڑا اسٹیجاں دا حال ہے نا خصوصاً او اسٹیج جڑے جاہلاں دے قابو آ گئے ہون تے غوثیت ہوئے تے قطبیت ہوئے تے جڑی شے وی ہوئے او تو اسٹیج سیکٹری ہوئی کافی ہے. کیا دے پہ ہو نقیب ساد لو تے اگلی گل ہے ابھی جو اخوانا ہے وہ بولو اخوا لو غوث زمان قیوم دوران سمجھ آ گئی. اچھا اس کملے نو بھی نہیں پتا ہوندا بھی یہ مینوں کی آکھی جاندا ہے منی بیٹھے. یہ ہن لقباں دی بندر باں جنی ہو گئی ہے کہ ہن اصل لوگ ہی پردے چ ٹر گئے. او دور کتھوں لیاواں جڑا 36 سال دا زود کما کے زود الانبیاء دا لقب پاوے تے پھر بھی آ کے کالا مینڈا اندر تے کالا مینڈا بھیس میں گناہی بھریا تے لوگ کہن درویش.
یہ سمجھے گا اے جڑا تصور ہے نا کہ اللہ علیہ دا کام علم نال نہیں ہوندا، اے نہایت جاہلانہ گل ہے۔ حضرت قبلہ مفتی صاحب ساڑے بڑے محقق نے اور صحیح معنی اج محقق نے۔ ہن اے دے وچ 1000 درجہ سند دا سکم ہو سکتا ہے۔ امام سخاوی علیہ رحمت نے نقل کیتا ہے مقاصد حسنہ دے وچ کہ اللہ کریم کسی جاہل نو اپنا دوست نہیں بناتا، تے اللہ دا ولی علم والا کڈا ہوندا ہے۔ ہن سدیلیاں والے علاقے وچ وسن والیاں نو بھی مینوں ہور دلیل دینی پوے تے کیوں دواں؟ کتب پاک جو سامنے ہے۔ ہے کتب پاک کی کوئی حضور کتب پاک نے کتاباں لکھی اور میں دکھ نال نہ آکھا دانو تھوڑے چو کنے نے جنہاں نے کتب پاک دیاں کتاباں پڑھیاں۔ ہن ساری گل مکھانیاں دے اوتے تے چولاں اوتے ڈھکدی پئی ہے تے گل تا کوئی نہ ہوئی جڑا تبرک کو لکھ کے دے گئے، اس تبرک دا کی کرنا؟ سمجھ آئیے؟ تھوڑے وچ کنے درویش ہوئے جنہاں نوں کتب پاک دیاں کتاباں دے نام ہی آندے ہون۔ یہ ضرور اسی بہت ساری جگہ تے ساڈے تو ٹھوکر لگی ہوئی ہے۔ تو میں نوجواناں نوں آکھاں گا کہ حضرت کتب پاک دیاں جڑیاں کتاباں ہیں انہاں دا مطالعہ کرو۔ حضرت قبلہ مفتی صاحب نوں عرض کراں گا کہ رکھواؤ اپنے مدرسے وچ، انہاں کو لے کے پڑھ کے تے واپس بھی دے دیا جائے۔ لے جا کے وہ گلے چ نہیں رکھ دینی، برکت واسطے بھی گاہک زیادہ آن گے، وہ کتاب پڑھ کے تے کچھ سمجھنے واسطے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ تو عرض ہے آپ کی خدمت دے وچ ان کتب پاک عالم ہوئے کہ کوئی نہ، اور کتب پاک دے علم نو جاننا ہوئے تو پھر او فتح پور والا شیرن پاک ہے، شیرن پاک نو پوچھو نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ سمجھن دی پہ اللہ تعالیٰ انہاں نے مزاراں تے ان گنت رحمتاں دا نزول فرمائے تے سانوں انہاں دیاں برکتاں عطا فرمائے۔ اچھا عرض کی کردہ سی کہ مجدد جڑا ہے نا جی انہوں رب بناندا ہے، انہوں رب او دا انتخاب فرماندا ہے۔ دوجی گل کے صدی دے سرے تے آندا ہے۔ تیجی گل دا یہ پتہ لگا کہ مجدد کو نواں دین لے کے نہیں آندا۔ کہ لو جی 100 سال ہو گیا ہے ہن پچھلیاں شکاں ہو گئیاں تے ہن نویں شریعت آ گئی، نہ دین قیامت توڑی ایک ہی ہے، دین اسلام، شریعت ایک ہی ہے، شریعت مصطفیٰ، طریقہ بھی ایک ہی ہے، سنت مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ مجدد کی کردہ ہے کہ 100 سال دے لمبے پینڈے ویچ جڑیاں لوکاں غلطیاں شروع کیتیاں ہون، غلط طریقے رائج کیتے ہون، او قرآن حدیث کی روشنی چاہتا ہے میں اے گل نہیں ٹھیک ہے گی تے صحیح گل اے جائے۔ اے ہے مجدد دا کام، آگی سمجھ؟ بولو تو صحیح گل۔ تے چوتھی گل جیڑی ہے نا او سمجھ آندی ہے، وہ اے ہے کہ مجدد ہوندہ بڑا تگڑا ہے۔ او دی وجہ ہے کہ او دی ڈیوٹی رب العزت لاندا ہے تے جنوں رب کھلار دے نا انہوں بیا کوئی نہیں سکتا۔ اعلیٰ حضرت امام احمد رضا تو پہلے بڑے مجدد ہوئے نے، انہاں وچوں ایک مجدد حضرت شیخ مجدد الفسانی شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ تعالیٰ دے ہوئے نے۔ شیخ سرہند نے 2 بادشاہاں دا دور پایا، ایک جلال الدین اکبر دا تے دوجا جہانگیر دا، تو دوواں نال ہی ٹکر لئی، دوواں نال ٹکر لئی۔ جلال الدین اکبر نو کسے خبتیاں نے خبت پا دیتا کہ حضور دی نبوت دا جڑا سسٹم ہے وہ 1000 سال واسطے سی تے وہ ہو گیا ہے پورا، لہذا ہن نویں شریعت بنانی چاہیے۔ وہ کچھ گلاں چوڑیاں تو لے لیاں، کچھ گلاں سکھاں تو لے لیاں، کچھ ہندوؤں تو لے لیاں، تو او انہاں میاں تیار کر لیاں، دین الہی مکسچر بنا لیا۔ بادشاہ دے دربار چ سجدہ ہونے لگ گیا، گاں دی قربانی تے پابندی لگ گئی۔ اچھا جدوں بھی ساڈے مسلماناں نے بگڑا چاہے انہاں نے پابندیاں اپنے دین اتے لائیاں، پتہ نہیں کیڑی گل دی دوجیاں دی خوشنودی مانگدے رہے نے۔ مجدد الفسانی سرہند دا بوریا نشین
تگڑا ہو کے کھلو گیا، انہیں کہا تو کی شے ہو جڑے سجدے کروانا پھرنا ہے؟ سجدہ صرف اللہ کریم دی ذات پاک، پورے بادشاہ دی پاور ایک پاسے تے کلہ مجدد درویش ایک پاسے تے نالے مجدد صاحب کو لے کو اور بھی بڑی بڑی خوبی سی کہ حضرت فاروق اعظم دی اولاد پاک بچوں نے جدیاں رگاں چ عمر دا خون ہو گیا۔ حضرت فاروق اعظم نے اٹھن کسے نو نہیں دیتا، کہ جنہاں نو ادوں نے اٹھن نہیں دیتا ہن او ایویں ماڑا ماڑا چسکا لیندے نے، انہوں اٹھن کسے نو نہیں دیتا۔ گلائی سمجھ فرما عمر تیرے تے پرچھاویں تو بھی شیطان ڈر کے ناس جاندا ہے۔ بزرگان ہیں جنہوں راتی ڈر لگدا ہوئے بیڑے خواب آندے ہون، او سینے اتے 3 وری عمر لکھ کے سو جائے خیری صلی اللہ سبحان اللہ، کیا بات آئی سمجھ گئے؟ تو گلے کرنا چاہنا ہے کہ مجدد صاحب رحمت اللہ علیہ نے حق دا فروغ کیتا، دین اسلام نو پھیلایا، انہوں نے جیل وچ بھی پایا گیا جہانگیر دے دور وچ، قلعہ گوالیار دی جیل وچ۔ بعض آندے کہ جہانگیر دی سوانی دے خواب چ دی ہمشیرہ دے خواب چ۔ میں اس تو قبلہ مفتی صاحب اخذ کر دوں نا، آپ دی بھی نظر ہے کہ ڈائریکٹ حضور جہانگیر دے خواب وچ کیوں نہ آئے؟ یہ نقطہ سمجھ آیا ہے کہ ساڈے ہی غلاماں نے اتے تو کبڑی گیا ہے، انہوں نے جیلہ چ دھکدا پیا ہے، تینوں اجے اسی اپنا دیدار کوئی نہیں کرانا۔ وہ دی ہمشیرہ دے خواب وچ آ کے فرمایا انہوں آگ ساڑا درویش اندر تاڑ چھٹیا ہے، جے قیامت آل دن ساڑی شفاعت چاہی دیئے تھی انہوں باہر کر اے پھر قلعہ گوالیار دی جیل چ گیا، ہاتھ جوڑے آکھے بابے وہ باہر آ جو، بابے آکھے میں نہیں آنا۔ سیانے بندے بیٹھے ہو، من تسی اے دسو جیل آیا دے قلب دا ہی اس گل نو ہے کہ کدوں ہوگے مینوں انہاں سلاخاں تو باہر کڈو۔ اے ہن بادشاہ آپ اپنے کھلوتا ہے تو انہاں کہ میں کوئی نہ آندا ہویا، انہاں کہ گل کیوں نہ کہ میری شرطاں نے، حالانکہ رہائی دین والے شرطاں منواندے کہ تو باہر جا کے آ بھی نہیں کرنا تے آ بھی نہیں کرنا۔ او بابے نو بابا نے میریاں شرطاں نے۔ جہانگیر آکھے تو سننا کہ ایک محل وچ سجدہ بند کرا اپنے آپ نو، جڑی اکبر رسم شروع کی تھی، انہاں کا جی موک گئی۔ دوجی انہاں آکھا اڑیا گاؤں تے قربانی دی پابندی لائیے چک، یہ ساڈا خدا نہیں ہے، ساڈا خدا گاؤں نو بناونا ہے۔ ٹھیک ہے، انہاں کا جی یہ بھی موک گئی۔ انہاں کا مکی کوئی نہیں، گاں مگا گیا بھئی ہاتھی سی باکر تاکہ سارے انہوں پتہ لگے بھی ایسی کی ہیں۔ نتیجہ ہے جڑے بدکاری دی اڈے جگہ جگہ کھول گئے انہوں بند کر تے جڑیاں مسیتاں نہ مندراں وچ بدلیا، انہوں موڑ مسیت علی شیپ تے لیا۔ انہوں نے کہا جی ہر گل منظور ہے، اے ہے مجدد دی پاور۔ سبحان اللہ۔ اعلیٰ حضرت امام احمد رضا محدث بریلوی رحمت اللہ علیہ 14ویں صدی دے مجدد ہوئے نے تے بڑے ہی اوکھے دور وچ آئے۔ 2-3 گلاں دی وضاحت کرنا از حد ضروری ہے۔ تسی کنی دفعہ نعرہ سنیا ہے مسلک اعلیٰ حضرت، مسلک اعلیٰ حضرت۔ بعض لوگ غلط فہمیاں چپان دیں تو کوڑ مار دیں۔ احمد رضا کسی نویں دین دا بانی نہیں، احمد رضا کوئی شریعت نوی لے کے نہیں آیا، احمد رضا نے کوئی مسلک مذہب نوا نہیں بنایا، مسلک آل سنت ہے۔ آل سنت و جماعت دے نمائندے تے محسن دا نام ہے امام احمد رضا۔ آلہ دے کو گل کروں تے نہ گھڑی، انہوں تے ساری زندگی، انہوں کیا میں اپنی زندگی دا مشن بنایا ہے کہ جتھے لوکاں نے سنتاں نو چھڑ کے رسماں نو اپنا لیا ہے، میں انہاں دی اصلاح کرنی ہے کہ رسماں مکا دیو تے مدینے والے دی سنت نو سینے نال لاؤ۔ یہ دے پروف واسطے، یہ دی دلیل واسطے فتاوی رضویہ شریف موجود ہے، وہ دا مطالعہ کیتا جائے۔ دوجی گل ہے کہ ساڈے نام دے نال ایک لفظ جوڑدا ہے بریلوی۔ کیڑا جی؟ غیرہ نے سانو بطور الزام بریلوی آکھیا، لیکن اسی انہوں محبت کے طور تے قبول کیتا۔ مسلک دا نام اہل سنت و جماعت ہے۔ ساڑھے سارے آنے مسلک دا نام کی ہے اہل سنت و جماعت ہے۔
جدوں کتے ونڈ کرنی ہوئے نا ہن میں تسی یہ دسو آپ تانوں سوکھی جی گل دسیے کربلا دے وچ ادھر بھی بانگاں تے ادھر بھی بانگاں ادھر بھی نمازاں ادھر بھی نمازاں تسی کون ہے کہ مسلمان ہے تے پاکاں نوں پوچھیا تسی کون ہے کہ مسلمان ہے ہن سانوں کوئی پوچھے کہ تو کون ہے کہ مسلمان ہو کہ کیڑا یزیدی پاسے والا کہ حسینی پاسے والا بڑی کمزور آواز ہے بڑی کمزور اجے مفتی صاحب انداز دیتا ہے کہ نماز تو بعد لنگر شریف والا مسئلہ ہے تو تسی ہن ہولی ہولی آندے ہو کہ میں تقریر چھتی مقام ساڈے میں کوئی بزرگ محسنین اللہ انہاں نوں سلامت رکھے یہ انہیں دی آجیاں دیکھو انہوں نے اوپر نہیں بیٹھا تو میں پتا سی مینوں ضد کرن دا فائدہ کوئی نہیں نہ بیٹھا اللہ تعالیٰ سلامت رکھا نہیں ماشاءاللہ یہ تے بزرگاں دی گلاں نے جناب اچھا عرض کی کردا پیا تہاڈی خدمت وچ کہ پھر آپ کی آکھاں گے نہیں جی میں مسلمان ہوں آکھو حسینی ہے کہ یزیدی ہے تو پھر کی آکھو ہن کوئی آکھے انہوں نواں دین کر لیا حسینی دین ہوئی ہے جدوں دور دے وچ حالات دے وچ کچھ گلاں دی اصطلاحاں دی لوڑ پے جائے تے اودوں ورتنیاں پیندیاں نے کہ یاد رہ جائے گی گل بول لوگو یاد رہ جائے گی گل امام احمد رضا علیہ رحمت دا پہلے روحانی مقام دیکھو کی ہے سلسلہ نقشبندیہ دے عظیم بزرگ نے حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ اچھا مشرب انہوں دا نقشبندی ہے تو غوث پاک دے عاشق سن انہوں نے اکثر غوث پاک دی زیارت ہوندی سی انہوں اپنی مسجد دے باہر بھی لکھوایا سی یا سید شیخ عبدالقادر جیلانی شیئن اللہ یعنی حضور اے حضور غوث پاک میری مدد کرو اللہ دے واسطے تو ایک بندہ کولوں لنگیا جڑا بزرگاں نہیں سی مانی انہاں کہا تساں شرک مسیتے بھی واڑ دیتا ہے تے آپ فرمان شرک تے کوئی نہیں ہے انہاں کہا اے عبدالقادر بڑا سندا ہے صدیاں بیت گئیاں بندہ قبر چ ٹر جائے تے ہڈیاں بھی نہیں بچدیاں تو تسی ہن بھی سدے مار دے پئے ہو تے میاں صاحب بڑی سادگی نال فرما بیلیا ساڈی تے اس آواز دے اوتے سن دین تے تینوں جے یقین نہیں ہے تے آپاں آواز دے کے تینوں بخا لینے 11ویں شریف کھا دیاں نوں کتنا عرصہ ہو گیا ہے آواز بڑی بڑی کمزور ہے انہاں کہا تینوں بخا لینے اجے انہاں ہی آکھیا یا سید شاہ عبدالقادر جیلانی او چیخ مار کے بے ہوش ہو کے گر گیا بعد جو چوک کے کھڑیا چھٹے چھٹے مارے انہوں نے کہا تینوں کیا کہا انہوں نے کہا جی ادھی گل بھی بابے شیر محمد نے منہ تے پوری نہیں ہوئی کہ میں غوث پاک نو سواری تے بیٹھے آندے اپنی آنکھ نال دیکھے ایڈا تعلق سی انہوں نے محبوب سبحانی غوث اعظم سرکار دی ذات پاک نال میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے زیارت ہوئی حضور غوث العالمین دی تے میں عرض کی تے حضور تہاڈا نائب کون ہے کہ غوث العالمین نے فرمایا میرا نائب احمد رضا یہ ہے اعلیٰ حضرت امام احمد رضا سمجھ گئے دوجی گل طریقت دے وچ انہاں رتبہ کی پایا حسنی حسینی سید کرانا ہے جڑا اعلیٰ حضرت دا پیر خانہ ہے مارہرہ مطہرہ شریف حضور پر نور خاتم الاکابرین سرکار سیدنا شاہ علی رسول حسینی فاطمی رضی اللہ تعالیٰ عنہ اعلیٰ حضرت دے پیران دا نام ہے وہ چھیتی کسی کو مرید نہیں سی کر دے ایمی نوجوان سن امام احمد رضا بیعت ہونوا سے ٹور گئے انہوں پہلے دن مرید بھی کر لیا تے خلافت بھی دے دی تو باقیاں نو آکھنا بھی نہیں ہے ویلا نہیں آیا اے ان ورد کر آج تیرا یہ اوکھا پہنا ہے ہن پیری مریدی بھی کیڑی شہدی رہ گئی ہن مرید تینج لگ دن جمعیان نہ سا پیر رکھیا ہوا ہے حسب ضرورت سمجھ آئی او جڑیاں تانگ طلباں تے او جڑیاں عشق تے واہ رفتگیاں تے امتحان گاواں وچوں لنگنا تے پیراں دا بھی چنگا رگڑا دینا منن والے نوں پہلے یہ کتنا کو پکا ہے تے پھر کسے منزل تے اپڑ کے لے آنا ہن کسے کو ٹائم کی ہے مثلا ہن کوئی آ جائے میں تیرا مرید ہونا تے انہوں آکھے نہیں یار تو اوتھے گھر آویں نہیں پڑھ لو مرید ہو جو ٹائم ہن کسے کو کی کوئی ہن تے ایک رسم ہے جڑی نبھدی پئی ہے کو سمجھدے پئے ہو کو سمجھدے پئے ہو او گلاں کتھوں آون جناب او
سرکار نظام الدین اولیاء محبوب الہی نو بابا فرید سرکار فرمایا دلی دی ولایت تین دیتی ہے تے ویلا نہ رویں اوتھے روزہ رکھنا ادھی طریقت ہے اینی گل فرمائی تے نظام باغ باچ پیر بھائیاں کولوں پوچھیا کہ بابا صاحب مینوں کیڑیاں روزیاں دا آکھیا ہے پیر والا جمعرات والا یا ایام بیس 13 14 15 تاریخ والے روزے رکھے انہاں آکھیا یار تو اے بابا صاحب نو پوچھ لے تے نظام باغ فرما نہیں ہون بے ادبی ہے بابا صاحب نو پوچھنا انہاں کون حل کی انہاں کا حل ہن کی ہے ہن روزہ چھڑنا ہی کوئی نہیں عید والے دن نہیں رکھنا بڑی چھوٹی نو تے 90 سال تو بھی اتے عمر پائی ہے تے نظام پاک روزے نہیں چھڑے بابا صاحب فرمایا سی روزہ ادھی طریقت ہے گلا نہیں سمجھا رہی جناب سمجھا رہی نا اے ہوندے سن پیر تے مرید اعلیٰ حضرت نے مرید بھی کر لیا تے خلیفہ بھی کر لیا اے اعلیٰ حضرت پیر خانہ ہے نا اے چھٹی مرید نہیں سی کرتا میں کہ یہ گل کہہ چکی ہیں وہ ایک انہاں دے اگے حضرت سرکار آل احمد المعروف اچھے میاں رحمت اللہ علیہ حسینی انہاں دے ایک مرید ہویا تے انہاں دے سن بھی دل اتے اللہ اللہ پکا ٹھیک ہے نا ذات آدیت کا تصور کر او مہینے کھنڈ بعد ہے انہیں آکھا جی یہ اسم دا تصور پاکدہ نہیں میرے کولو انہیں آکھا تو محنت نہیں کی تھی محنت میں بڑی کی تھی ہے پیرا آکھا بے تین شوق کوئی نہیں انہیں کہا جی شوق بھی بڑا ہے انہیں کہا چل سویرے گل ہوئے گی بابا جی پیرا آکھا سویرے گل ہوئی انہیں آستانے دے خادمانو فرمایا اے نو راتی لنگر چے دینی ہے مچھلی تنال پانی نہیں دینا تے باہروں کنڈی مار دینی یہ دنو آلہ دے پیر خانے دا طریقہ دس دا پیا او جناب مچھلی اس بھوک جو لگی ہوئی سفر لمبا کیتا سی چنگی مچھلی بھی اس درویش کھا لئی تے پانی کوئی نہ تے ان پیاس لگے بوہا کھولے تے کھلے کوئی نہ آوازہ مارے تے آئے کوئی نہ سویرے حضور تہجد ویلے تشریف لے آئے آستانے تے سدھے او دے بوئے تے آئے فرما کھولو اے دا بوہا ہن تہاڈا امتحان آ گیا بوہا کھولو جدو بوہا کھولیا نا اونوں نہ ان کو پیر پور دسے سدھا دوڑیا تالاب اتے جڑا وضو کھانے والا گٹ گٹ پانی پیتا تے موڑ آ کے سلام کیتا فرما سنا رات کداں لنگی انہاں کہا حضور ہے میرے پیر بھائی تے رات مینوں ماری چھڈیا مچھلی کھوا کے بوہا لا دیتا ہے تے کوکاں بھی میں بڑیاں ماریاں سنی کوئی نہیں تے فرما رات کس لنگی انہاں کہا جی کی پوچھتے ہو جاگاں تے تاں پانی دا خیال سوواں تے خواباں وچ کتے اپنے آپ نو کھوہ تے پاواں تے کتے چشمے تے پاواں آنکھ کھلے تے پھر پانی دا خیال فرما ہن پتہ لگا ہے کہ طلب کی ہوندی ہے میں کہا طلبہ ہی تو انہوں کوئی نہیں ہے اتو تسی آل آل گتی ہوئی ہے شاید اوڑے پلے کوئی نہیں طلب سچی ہوئے تو منزلہ آپ بھی طور کے کوڑ آ جاتے او مڈے او موبائل چھڑو جڑے وچ کار بیٹھے موبائل چھڑو انہوں میں اپنا موبائل کار لینا پھر کی کرو گے چھڑو انہوں موبائل جان دیو یار آگے ہون خدا دا نام لے کے کہتے تو ہون سن لو دو گھڑیاں غلطی سمجھ آ رہی ہے عقیدت سچی ہونی چاہیے او حضور دے اولاد پاک جو کسی نے پوچھا کہ مارا رہے آلے تے چھتی کسی نے مرید نہیں کر دے بریلیوں جوان آیا ہے تے پوچھدا سے بھی کوئی نہیں ہوئی مرید بھی کیتا دے اتو خلافت بھی تے چھڑی حضرت سرکار آل رسول یعنی امام احمد رضا دے پیرا فرمایا اسی چلیاں دی بھٹی وچ اونوں سٹ دے ہاں جے دل تے زنگ تے میل ہوندا ہے اے تے پچھوں ہی دل پاک لے کے آیا ہے صاف لے کے آیا ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اینو صرف نسبت دی لوڑ سی آج لب گئی اگے ہن ویکھنا امام احمد رضا دے پیراں فرمایا کہ میری آخری عمر ہے تو میں نے یہی فکر ستاندی سی کہ اللہ دی جناب چن پیش ہونا ہے رب فرمانا آل رسول میرے لیے کی لیا ہے تو میں نے کچھ ہے نہیں سی لب دی آج میں نے وہ جواب لب گیا ہے میرا رب میں نے پوچھے گا تو کی لیا ہے تو میں آکھاں گا مولا میں احمد رضا نو لے کے آیا ایڈا تگڑا مرید ہے امام احمد
ایویں کچھ میں رہتی ہے مولوی نو اسی آل حضرت نہیں آندے. یہ گل یاد رکھیں. وہ نواب بھی یہ للی فقیر نہیں کئی پنڈوں دی وراثت موجود سے. مزے دی گل یہ ویکھو آل حضرت نے کدی زکات فرض نہیں ہون دیتی وجہ کدی مال جمع رکھیا ہی نہیں. سمجھ گئے. ہن نبی پاک علیہ السلام دے دربار وچ امام احمد رضا دی مقبولیت کی ہے. دوجی واری جدو حج تے گئے نا تے روضہ انور دے سامنے پیش ہو کے جالیاں پاکاں دے عرض کیتی کریم اگے خواب چ کئی واری کرم ہویا ہے تے ہن شوق یہی ہے کہ جاگدے ہویا دیدار کرنا ہے. سنا شوق ہے. اے ہن آپاں بھی حاضر ہونے ہاں ہاتھ چوں موبائل نہیں چھوڑدا. کئی لوکاں نے سلام ویلے ہاتھ جُتی پھڑی ہوندی ہے. گھراں چ کالاں لڑائیاں ہوندیاں واٹس ایپ ایمو تے لائے اتوں بھی آل آل پئی ہوندی شور پیا ہوندا ہے. کی ہو گیا ہے آپاں نوں کیڑے پاسے ٹر گیا. ساڈا ہی دیو مسلک ہے جے دی پہچان ادب ہے. ساڈا ہی دیو مسلک ہے جے دی علامت تعظیم ہے. تے اسی ہن ایڈے ماڑے ہو گئے کہ روضہ انور تے سلام پیش کرن لگے ہاتھ وچ جُتی پھڑی ہوئی ہے یا موبائل ویڈیو بنانے واسطے آن کیتا ہے. اے تے جناب وہ بارگاہ ہے کہ جتھی آکھ دین کہ جنید بغدادی تے باعزیز ورگیاں ہستیاں بھی ساں گم کر کے آندے آن کہ ساڑیاں ساواں دی آواز بھی حضور دے روزے اگے اچھی نہ ہو جائے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بارکہ وسلم. اچھا جی ہن کیے پہلے دن آپ بارگاہ وچ پہ گئے روضہ شریف دے سامنے صلاۃ و سلام نظر ہو رہا پوری دیہاڑی لنگ گئی. اگلا دن آ گیا وہ بھی لنگ گیا. تیجا دن آ گیا. دیکھتے پہ ہو نا شوق کے دا نام ہے طلب کے دا نام ہے. اے ہن اسی ایتھے جلسیاں دے وچ پڑھدے رہنے ہاں کہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں نے تیرے راہ نے ملے یا رسول اللہ میرے گھر میں بھی ہو جائے یا رسول اللہ. اچھا ایتھے جھوم جھوم کے محفل او پڑھے ہیں تے گھر جاندے ہیں موبائل وچ فلم ویکھی ڈرامہ ویکھیا تے پھر سو گئے تے پھر آکھیا محفل تے بڑا میں کلپتا بڑا قرلانا ہے مدینے والا کرم نہیں کر دو. جدو کرم دا ٹائم ہوندا تو نویں رولے نو پے جانا ہے. سمجھائیے نا. وہ پرونیاں آنا ہوئے کروکا لائی دا ہے جھاڑو کری دا ہے چونے چھڑکی دینے کیلیاں والے گیٹ بنائی دینے نمی چادر کٹ کے بچھائی دیئے نواں سرانا رکھی دا ہے خوشبو دو پرانے دور دیا گلا کرنا اگربتی لائی دیئے کہ کسی آنا ہے کہ جی حضور دی اڑیک ہوئے تو پوزیشن بھی تھیو بنا کے بہنا اکھا میں جو گاند تے گھٹا پایا ہوئے جا کہ حضور آندے کوئی نہیں صاف کر وہ تو دیر کوئی نہیں لگی. اے ان امام احمد رضا جنہوں تیجا دن ہو گیا کہ بارگاہ بیچا گیا حضور میں زیارت کرنی حضور میں زیارت کرنی. کہ تیجا دن ہو گیا تو پھر آپ نے اتھے ایک نعتیہ کلام لکھا جڑا بڑا عام پڑھیا جاندہ ہے وہ سوئے لال ہزار پھرتے ہیں. یہ روضہ شریف کے سامنے بیٹھ کے حاضر ہو کے لکھا ہے وہ سوئے لال ہزار پھرتے ہیں تیرے دن ہے بہار پھرتے ہیں جو تیرے در سے یار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں ہر چراغ مزار پر قدسی کیسے پروان نوار پھرتے ہیں لاکھوں قدسی ہے کام خدمت پر لاکھوں گردے مزار پھرتے ہیں اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں. ایدہ مقتہ کی لکھیا کوئی کیوں پوچھے تیری بات رضا آجزی ایدہ نا کوئی کیوں پوچھے تیری بات رضا تجھ سے کتے ہزار پھرتے ہیں. اس سے ٹائم سرکار دی ذات پاک کرم فرمایا نے کہ سارے پردے چاہ کے امام احمد رضا نو جاگ دے ہوئے احمد رضا نو اپنا دیدار کرا دے. یہ ہے سرکار دی بارگاہ وچ مقبول ہستی امام احمد رضا. تے بھائی جی چڑھ دیو اے سورج تے کو کنا رولا پاوے کہ سورج نہیں چڑھیا. بابے رومی نے مسنی وچ لکھیا ہے کہ اے جڑی چمگادڑ ہوندی ہے اسی تے اپنے چھوٹے ہوندے نو چام چڑے کاندے ساں اپنے ایریے وچ کی آندے چام چٹھی اس ایریے نا چام چٹھی چام چڑے چمگادڑ. ہاں بابے رومی آکھیا کہ چمگادڑ جڑی ہے نا چام چڑک اے غار دے سوراخ وچ نا وڑ کے تے سکون نال بہ جاندی تے آندے سورج ڈوب گیا.
انہیں کہا سورج کوئی نہیں ڈوبیا ہوں تو سوراخ وچ بڑی کھلوتی ہے سورج تے باہر اپنی روشنی بندا پیا ہے احمد رضا دے بارے اسی احمد رضا نبی رسول تے نہ مندے ہوئے او حضور دا وفادار ہے او تے اے آندا ہے خوف نہ رکھ رضا ذرا تو ہے عبد مصطفیٰ تیرے لیے امان ہے تیرے لیے امان ہے سمجھائیے اے ان ساڈے کئی اپنے نے جنہاں نو اعلیٰ حضرت وارا نہیں کھاندے وجہ امام احمد رضا حدیثاں لیا کے بیان کردا ہے کہ داڑھی ایک مٹھی رکھو جنہاں کھچ تو کرنی ہے داڑھی نال نائی نو آکھنا شکنجہ انج دا لا کے بال باہر نہ نکلے کوئی اور تو انہوں آکھنا اچھا ساڑھے دسن والے بھی دس دن احمد رضا لکھیا ہن ساڑھے دسن والے دسنا چاہیے کہ احمد رضا نے 40 حدیثاں لکھ کے دسیا ہے کہ داڑھی دا حکم کی جاگ دے بیٹھے ہو کہ امام احمد رضا کتاب لکھی ہے پوری کہ میلیاں دے وچ سوانیاں نو جان دی اجازت نہیں اے گھراں وچ رہن اے گھر وچ بیٹھ کے اس اللہ دے ولی دی فاتحہ پڑھن اون دی خدمت تحفہ پیش کرن لی قرآن پڑھن ذکر اذکار کرن کہ جے بی بی کو منت منگی ہے کہ اے کوئی سپیشلسٹ نہیں کہ اسے دے جایا منت پوری ہونی ہے اے دیکھ بنڈے تے تاں ہونی ہے او دے گھر والا یا او دا پتر یا او دا پیو یا او دا بھرا جا کے بھی اس دربار تے او دے اولو دیکھ لا دے گا کہ منت پوری ہو جائے گی ادھے کہ چھڑک گئے ہو سبحان اللہ من پتہ ہے دور ایسا ہے وزیر اعظم قابو نہیں آندے من پتہ ہے تسی آکھو بھی سبحان اللہ کہہ کے نہ پاس جائیے جانا موڑ گھرے اسی تعلیمات کو دورا نام لیوائے اہل بیت پاک دیا مخالفت بھی اہل بیت دی جامع عالم علیہ السلام نے مسجد فرمایا اپنی مسجد انور دسو عورت دی چنگیائی کیڑی شے وچ عورت دی بہتری کیڑی شے وچ حضور مولا مشکل کشا شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم فرماندے میں بھی حاضر ساں باقی صحابہ پاک بھی حاضر سن فرماندے نسی غور کردے رہے لیکن جواب کسے بھی نہ دیتا گھر آ گئے حضور سیدہ کریمہ طیبہ طاہرہ حضرت بطول زہرا صلی اللہ تعالی علی ابیہا وعلیہ وبارک وسلمہ نو مولا علی پاک فرمایا کہ آج مسجد پاک دے حضور انج ارشاد فرمایا سی کہ دسو عورت دی چنگیائی کیڑی شے ہے حضور سیدہ کریمہ طیبہ طاہرہ عالیہ ساجدہ کاملہ شاکرہ صابرہ رضی اللہ تعالی عنہ دی ذات پاک نے فرمایا یہ تسی آکھو تو میں جواب دیا ہے دا اس کو آہستہ بول سکتے ہو میں دا جواب دیا انہوں کہ دسو حضور مخدومہ کریمہ دی ذات پاک فرمایا عورت واسطے چنگیائی تے بہتری اس شے وچ ہے کہ نہ او کسی غیر مرد نو ویکھے تے نہ او نو کوئی غیر مرد ویکھے سیدہ پاک دا فرمایا مولا علی پاک اگلی نماز میں لے مسجد پاک کے حاضر ہوئے حضور دے دربار عرض کی تھی حضور اے آپ دے اس سوال دا جواب ہے کہ سرکار سن کے مسکرائے تے فرما لی جواب کہہ دیتا ہے تو انہوں عرض کی تھی حضور سیدہ کریمہ نے جواب دیتا ہے فرما اس سچ آکھیا ہو میرے جگر دا ٹکڑا ہے ان مخدومہ کائنات دے فیصلے دے اگے تے سر نہ چاہو حضور انہاں دی اس گل تے تصدیق دی مہر لائی ہے کہ ان بی بی پاک دیا منن والیاں بھی اومن کہ اون میلے دے نا تے باہر نکلن تے انہاں دی تے نہ مننی جدوں انج دیاں گلاں امام احمد رضا لکھدا ہے تے پھر کئیاں نوں وارے کوئی نہیں کاندیاں تیجی گل پیری دے نا تے ساڈے مسلک نوں بدنام کیتا گیا تساں ویکھو فیس بک تے ساڈے منڈے تھوڑ کے کھلوتے تے میں پیراں دیاں کانفرنساں وچ کہنا ہے او بندے بنیے اے ہن نویں نسل او نہیں ہے جنہاں گوڑیاں تکر پیر چمنے اے ہن فیس بکاں تے ویکھی جاندے بھی بندی کی پئی ہے کوئی بابا زنانیاں نال نچدا پھردا ہے ایک کو حیدرآباد دے پیر دی ویڈیو ویکھی نے او لہنگا پا کے زیور شیور تینوں اللہ مرد بنایا تو بندے تو پوت بن تو سوانیاں والے کپڑے پا کے کیڑی پیری چمکاندا پیا یاد رکھنا اے انگوٹھیاں شگوٹھیاں نال کو بابا نہیں بندا کو گلے وچ 15-20 من کے مالا پا لیاں تے پیراں وچ گھنگرو پا لے تے اے دے کو فقیری دا نا نہیں بابا کون ہے
بابے فرید نو ویکھ لو اجے بھی ڈنڈی مار دیو وچ اے ہن تواڈے نصیب نے میاں ہن تساں تھڑکنا پیر پیچھے کرو بھائی جی ملا شریف ہے تساں ہن تھڑکنا تے میاں تواڈی مرضی ہے پیر کون ہوندا ہے وہ پیراں دے پیر نو ویکھو 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی ہے 15 سال روز 2 رکعت قرآن پڑھیا ہے مسجد دے امام سن غوث پاک جمعے دے خطیب سن غوث پاک مدرسہ نظامیہ دے استاد سن غوث پاک اصل تصور علاؤ بھائی امام احمد رضا پوری کتاب لکھی ہے کہ سجدہ صرف اللہ دی ذات نو ہے بندے تھوڑک گئے مخالف ہو گئے سمجھائیے ایک حدیث سنا آلہ حضرت 40 حدیثاں لکھیاں 40 چو ایک سنان لگا نا سبحان اللہ کو میں 2 سنا تھا ایک کڑی گل الزبدۃ الزکیہ لکھی حدیث پاک دے وچ کوڈ کی تھی ایک انصاری صحابی خدمت چاہے عرض کی تھی حضور میرے باغ دے 2 اونٹ جڑے نے نا وہ بپر گئے نے جڑا کول جائے انہوں بڑھ دین مار دین حضور ایک تو نہ باغ دا نقصان کیتا ہے تے دوجا انہاں نال تے پانی لائی دا ہے قابو آندا کوئی نہیں نیڑے ہو جڑ جاندا کوئی نہیں صحابہ پاک دے بھی میں عقیدے تو قربان جاواں جو اونٹ بھی قابو نہیں آندا تے اے گل بھی حضور دے بوئے چ لے کے آندا سبحان اللہ جان عالم علیہ السلام خود تشریف لے گئے تو بندہ کے باغ دے بوئے تے کھلوتا اس کی حضور تساں نہ جاؤ کہ انہیں کہیں ہم تکلیف دیتی ہے ایویں ذات پاک نو کوئی تکلیف نہ دے فرما تو پیچھے ہٹ سرکار باغ چ تشریف لے گئے روایت وچ ہے کہ جدو حضور دروازے چ باغ چ جلوہ گر ہوئے نا تو او آخری جڑی سائیڈ حصہ بندا ہے نا باغ دی مخالف سمت اوتھے کھلوتے ہیں 2 اونٹ سرکار نو ویکھیا تو انہاں دڑکی لائی پر جویں جویں حضور دے نیڑے ہوئے نا انہاں دی رفتار ہولی ہولی ہو گئی پہلا اونٹ اگے ودیا آواز دوڑی جڑی ہے نا وہ گٹ گئی ہے پانی والے شروع ہو گئے پانی پلانا جڑا ایک اونٹ نیڑے ہوئے نا پہلا اس حضور دے قدمت سجدہ کی تھوڑی آواز ہے جی گزارے لیک بھی نہیں ہو بھائی اونٹ سجدہ کیتا ہے حضور مچھے دے والا تو پڑھ کے مالک دے حوالے کیتا دوجا ہے اس بھی قدمہ پاکاں سجدہ کیتا ہے حضور مالک دے حوالے کیتا صحابہ پاک جدو نظارہ دیکھیا تے عرض کیتی ان ساڈی بھی ایک کر سنو فرما آنکھو عرض کیتی حضور تواڈے احسان اننے جانوراں تے نہیں جننے ساڈے اتے نے اے ان جانور ہو کے سجدے کیتی کھلوتے ہیں تے ماڑی جادے سانو بھی دیو نا نبی باغ صاحب الاولاغ علیہ السلام فرمانا میں اگر سجدے دی اجازت دندہ تے عورت کو دندہ کہ اپنے شوہر میں سجدہ کرے پر میں اللہ دی ذات پاک کو سوا کسی نے سجدے دی اجازت نہیں دندہ اے ان ساریاں گلاں لفظ بریلوی نال لوکاں جوڑ دیتی ہیں احمد رضا سنت دا دفاع کیتا ہے تے بدعتاں دا کلا کما کیتا 1000 دے قریب کتاب لکھی ہاں افسوس ہے کہ وہ ساریاں چھپ نہ سکیاں انہاں دا فتاوا تسی اندازہ کرو بابلپور دے چیف جسٹس نو مسئلہ حل نہیں ہوندا وہ بھی خط بریلی لکھدا ہے حضرت خواجہ محمد یار نام سنے ہیں کدی حضرت خواجہ محمد یار گڑی آرے اور جنہ دے کلام پڑھ دیو عامل سامل یار مدتاں بیت دی سلسلہ چشتیہ نظامیہ دے بزرگو ان خواجہ محمد یار گڑی آرے خواجہ محمد یار گڑی آرے انہوں مسئلے دا حل چاہی دا وہ خط بریلی شریف لکھتے اعلیٰ حضرت 1921 بھی سال فرمایا اس دور دے جڑے دیوان ہیں بابا صاحب دے دربار دے انہاں دا سوال بھی فتح رضویہ موجود ہے ججاں نو مسئلہ ہے وکیلاں نو مسئلہ ہے پیراں نو مسئلہ ہے عالماں محدثاں استاداں نو کو شرعی مسئلے دا حل چاہیے دا سوال بریلی شریف سے جاندا ہے اللہ تعالیٰ نے ایڈا علم بخشا امام احمد رضا نو کہ صرف قدیم علم ہی نہیں بلکہ جدید علم بھی تواڈے وچ جن اسٹوڈنٹ حضرات میٹرک ایف اے بی والے بیٹھے ہو انہاں واسطے ہن ایک گل کرن لگا تے میں اختتام وال اپڑ گیا 1 گھنٹہ میری تقریر نو ہون والا ہے تے انی خوراک بڑی ہوندی ہے امام احمد رضا رحمۃ اللہ تعالی علیہ نو اللہ کریم نے جدید تے قدیم علم بخشی اے سائنس تے منطق تے فلسفہ تے نجوم اے آپ کتاباں لکھیاں ہندوستان دا صوبہ بہار ہے بہار دا علاقہ ہے پٹنہ وچ ایک اخبار سی اچھا پانی سجے ہاتھ نال لو دین والا درویش بھی جڑا ہے نا وہ سجے ہاتھ نال گلاس دے
تے بسم اللہ شریف پڑھ کے سجے ہاتھ نال پیو. نبی پاک علیہ السلام نے فرمایا سجے ہاتھ نال کھاؤ، سجے ہاتھ نال پیو، سجے ہاتھ نال شہد دو تے سجے ہاتھ نال لبو کہ شیطان چاروں کام کھبے ہاتھ نال کرتا ہے. میں قربان حضور اے بھی غیب دی خبر دیتی ہے. نیت کر لو نا سارے سجاد. میرے مرشد کریم حضور سیدی و سندی پیر محمد عبدالرشید قادری رضوی رحمۃ اللہ علیہ فرماندے سن وہ اے سنت پکا لو کی پتہ قیامت والے دن تکا ہی لگ جائے. انہاں دا لفظ ہوندا سی تکا لگ جائے. تے انہاں فرمانا تکا دا مطلب کی ہے کہ جنتیاں نو عمل اعلی کھاتا لبنا ہے سجے ہاتھ وچ تے دوزخیاں نو کھبے ہاتھ. تے فرمایا خدا نہ کرے گناہاں دی وجہ تو جے تڑکا شڑکا گلا لانیا ہوے تے کھبے ہاتھ وچ ورکے پھڑاون تے آکھو میاں ساری زندگی مدینے والے دی سنت تے عمل کیتا ہے سجے ہاتھ والی تے اج میں کھبے ہاتھ نال شاید نہیں لگی من شاید تکا لگ جائے. تے بابے رومی بھی لکھیا ہے کہ رب دی رحمت قیمت نہیں مانگدی بہانے تلاش کرتی ہے. اسی اوتھے تکا کی لوانا تسی ساڈے نال ہی لڑدے ہو. یہ کھبے ہاتھ نال کو پانی پی پیو نہ آکھو سجنا لو دنیا چاند تے پہنچ گئی مولویوں نوں یہی گلاں نہیں کہندی. چاند تے جا کے بھی تے کھے اڑائی ہے نا. اے پوچھو انہاں بابیاں نوں اے بابے اے برکتاں والے وجود ہوندے نے سفید والاں والے. حدیث دا مفہوم ہے اللہ چٹے والا والے دی بڑی یاد کردا ہے. پوچھو انہاں نوں تساں اے دور کدی سوچیا سی کہ پتر پیو دے اگے کھلو کے سینہ تان کے گل کرے گا، ماں نو جھڑکاں پلائے گا؟ کدی سوچیا سی تسی آج 30-35 سال پہلے کہ اے خبراں بھی ہون گیاں کہ پتر نے ماں دے سینے چ فیر مار کے مار دیتا؟ سوچیا سی کہ بیٹے نے باپ دی گردن تیز دار آلے نہ وڑ دیتی؟ اوے چنیوڑ دے وچ کڈا خیر اٹھیا ہے کہ پوتیاں نے دادی دیاں ٹوما لا لئیاں تے موڑ انہاں ظالماں نوں خیال آیا کہ دادی شکایت لائے گی تو مسئلہ بننا، دادی دا قتل کر دیتا، بوری وچ پا کے جڑی لاش او چنیوڑ دریا وچ سٹ دیتی. اے مہینے پہلے دی خبر ہے. آپ ویکھیے تے صحیح اخلاقی طور تے آپ کنے گر چکے ہیں. ساڈا معاشرہ کڈا عجیب ہو گیا ہے. گھر وچوں دی دیانی باہر سکول پڑھن بھی گئی ہے تے ماں پیو دا دل کمبدا رہندا ہے. اغوا دے، زنا دے، ظلم دے، جبر دے قصے کنے بد گئے. قتل تے ان معمولی شے ماڑی جی گولی تے ماری تے بندے نو ختم کر دیتا. کیڑے چانتے اپڑے ہو واپس آ جاؤ مدینے دیاں گلیاں روک کریے. تو پرانیاں قدراں واپس آ جان، پرانا پیار واپس آ جائے، ایک دوجے دی حیا واپس آ جائے، وڈیاں دا ادب واپس آ جائے. اے اور بزرگ جڑے نے او جوانوں اے جڑے موبائل نے انہاں نوں چھڑ کے نہ اے جڑے بابے بچ گئے نے انہاں کول بیٹھیا کرو. انہاں کولوں پوچھو کہ تہاڈیاں زندگیاں کنج لگیاں تے حال احوال کی سن. مینوں چنگی طرح یاد ہے، میں 40 سال میری عمر ہوئی ہے، لیکن محض 20 سال بھی اگر میں ویکھاں تے انہاں پلٹا کھدا ہے، انہاں وقت بدلیا ہے کہ عقل حیران ہے. مینوں چنگی طرح یاد ہے وہ کسی جج نال کام ہونا، ایس ایچ او نال کام ہونا تے لوگ سفارش کنوں لبدے سن؟ او دے استاد. تے استاد بھی کیڑا پرائمری سکول تک والا. استاد نو لے کے جانا بھی تہاڈا شاگرد جڑا جج لگا ہے او دے نال مینوں کام ہے. بھاویں جج ہوندا سی بھاویں ایس ایچ او نہ کا استاد آ گیا. کیوں یہ سی کہ نہیں میں بابے نو پوچھتا کیوں بابے استاد دی سفارش کی شے سی؟ ایم این اے تے ایم پی اے. پرائمری سکول دا استاد دی قدر او دی کیتی جاندی سی کہ جج بھی آکھنا میرا استاد آ گیا ہے، تھانے دار بھی آکھنا استاد آ گیا ہے. کہ ہن تساں اس موبائل تے ویکھ لو ویڈیو استاد نو گلیوں پھڑ کے کٹدے پین، منڈے بازاراں چوکاں چ کٹدے پین. آخر استاد میری بےزتی کیتی ہے پیریڈ دے وچ. تے اوہی جا علم دا نور لبنا ہے نا جو ہن ہوندا پیا ہے. مدرسیاں تے مٹیاں اڑدیاں پیاں نے. تسی پنڈاں چ رکشے لوا لے، ویگناں لوا لئیاں کہ انگلش میڈیم پڑھانا ہے. میں مخالف نہیں، میں نہیں آندا کہ جرم ہے، پر اے ہونے کہ مدرسے دی چار دیواری بچی ہے جتھے استاد بہ کے آندا اپنے پیو دے ہاتھ چومیا کر، ماں کے اچھی نہیں بولنا. اے ہونے کہ مدرسہ بچی ہے. سبحان اللہ کیا کہ اس مدرسیاں ساڈا دھیان کی ہے؟
اے مدرسے والے لوکاں دیاں گلاں بھی سنن، منگن والے آ گئے، چندے والے آ گئے، لٹن والے آ گئے، کھلاں والے آ گئے، صدقے والے آ گئے، زکاتاں والے آ گئے، تے پڑھاون بھی ساڈیاں بچیاں نوں تے نال اشتہار چھاپن تے اعلان کرن آ جاؤ جی اسی داخلے دی فیس بھی نہیں رکھی، اسی مہینے والی فیس بھی نہیں رکھی، تے جے بچے اتھے رہن گے اسی 2 ٹائم روٹی بھی دیاں گے، پڑھاواں گے کی او قرآن جڑا سید نیزے اتھے پڑھیا سانو پیار ہے اہل بیت دے نال، اسا صرف نعرے واسطے نہ پاک صحابہ پاک نے اہل بیت نوں ولیاں نوں رکھ لیا تے یا بعد دے وچ معذرت دے نال ہے بھی لنگر بڑا چنگا پکیا انہاں دے نام دی نیاز کھا لئی، کردار کتھے جائے گا، عمل کتھے جائے گا، انہاں دی کوشش کتھے جان گیاں۔ واہ جی واہ، اے سید پاک سانو ایتھوں پڑھ کے نہ قیامت والے دن اینا ہی پوچھ لیا تینوں ساڈی ملک دی تے شان دی کوئی خبر نہ ہوئی، جیڑا قرآن اسا انج بچایا کہ نیزیاں اتے بھی پڑھیا وہ تیرے دور وچ بجلی دے کھمبیاں دے پیپیاں دے وچ دے ورکے لب دے رہے ہیں۔ کیا بننا ہے 5 میل بھی تسا رکشے لوائے کرائے بھرے، میں نہیں آنا تو جرم کیتا ہے پر ایک سوالیہ نشان ہے۔ حدیث پاک دے وچ سمندر چنگلی ڈبو وہ جنہ پانی پورے نو لگا وہ دنیا دی زندگی ہے، باقی سمندر آخرت دی زندگی۔ ایک جگہ دے ہوتے سوئی دا ذکر ہے کہ سوئی دا منہ سمندر چ ڈبو وہ جنہ نکے نو پانی لگا دنیا دی زندگی ہے تے باقی سمندر تے کون نہیں تواڈے تے میرے وچوں جاندا کہ جنوں یہ پتا ہوئے کہ جتھے جنہ رہنا ہوئے اتھے انی تیاری بھی کرنی پیندی ہے، کرنی پیندی کہ کوئی نہیں۔ ایسا سمندریوں ترے ہیں، حالانکہ موٹر پہ دے اتے بھی پمپ موجود نے تے پھر بھی پہلے تیل بھرایا تے پھر موٹر پہ دے اتے چڑھے ہیں، انہا شعور تے سارے ہیں نوے کہ پاد لمبے ہوون تے تیاریاں تگڑیاں چاہی دیاں۔ قبر واسطے کی خبر، کی خیر خبر ہے ساڈے واسطے، کی حالات ہے۔ یہ مدرسے ساڈے محسن نے۔ اس دور میں اتنی خوشی ہوئی ہے حضرت قبلہ مفتی صاحب مفتی محمد امتیاز صاحب قبلہ اللہ نے واسطیاں رکھے تے تانوں بھی اللہ جزا دے کہ تسی نہ دے ایس ویلے اتنی ساری تعداد وچ ماشاءاللہ تسی جمع ہو تے میں امید کردا ہے جداں حضرت قبلہ مفتی صاحب ذکر فرمایا ہے کہ تعاون کرو، چندہ دو، ایک پتر دیو نا، درس نظامی شروع کر دیتا ہو، جنگل چ منگل لایا الانا بھی اینجی چاہیے ہے۔ میرے دادا مرشد حضور سرکار سیدنا محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ ابو الفضل محمد سردار احمد قادری رضوی چشتی نور اللہ مرقدہ انہیں لال پور جا کے ٹینٹ تھلے مدرسہ کھولیا، ٹینٹ لا کے ہیرے بنا دیتے۔ لہذا اے ان مدرسے بچن جتھے اے ممبر بچے جتھے اندر ماں پیو دا ادب کرو، ماں پیو دا یاد کرو تے باقی ساڈے باغ جڑے نے ہون شبار میں والی دکان تے بہ کے تے بیڑ کلب والیاں کو بہ کے ہاتھ تے ہاتھ مار دین۔ اج میں ابے دی بول دی بند کر دیتی، ابا بڑا ٹینگ کرتا سی، میں بولے ہو پھر تو رنگ پیلا ہو گیا، او دوجے دے ہاتھ ماردا ہے۔ ایک جو پیو دی بےزتی کر کے گیا ایک کملیا تے سجن نو دسیا کہ او ہس کے تیرے ہاتھ ماریا، وہ تیرا سجن نہیں، وہ تیرا دشمن ہے۔ سجن تاں ہوندا کہ جدوں توں یہ گل دسی تیرے منہ تے چنڈ ماردا کہ جیڑا پیو دا نہ بنے وہ یار کنج بن سکتا ہے۔ جاگ دے پیو کہ کوئی آباد کرو ان دیویاں چ تیل پاؤ، یہ جڑے درس دیوے بلدے پنے انہاں چ تیل پاؤ، ان دیاں لائٹاں چ اضافہ کرو۔ اے محسن نے ساڈے جگ دے تانے بھی سنن تے گوڈے بن کے بہ کے پڑھاون بھی تے تراشن بھی ساڈیاں نسلاں نوں مستقبل دے واسطے، یہ ساڈے محسن نے۔ تے ہونا کی چاہیے انہیں کہ احسان دا بدلہ کی ہے، مگر احسان سورہ رحمان چیا فرمایا مالک کریم جل جلالہ نے۔ تے میں کہنا ہے جسا مفتی صاحب قبلہ ذکر کر دے سن، حضرت قبلہ مفتی محمد وسیم سیالوی صاحب بیان فرما گئے، او جناب وہ تھے مدرسی آئی دا ہے تھکاوٹ اتر جاندی ہے، سمجھائیے وہ دی ابتدا اتے بھی اسی آئے جدوں کم شروع ہویا سانو وہ دن بھی یاد نہیں دے۔ آج جو کلی بلڈنگ نہیں ہے، کلی بلڈنگ نہیں ہے،
جدو ماشاءاللہ طالب علم دیاں لینا ویکھی دیاں روح تازہ ہو جائے. مالک شکر ہے کہ چمن آباد ہے، باغاں چ بہار ہے تے کوئی نہ بول دیاں پئیاں تے رب خزاں تو بچائے. تے میں تے آکھیا سی جدو اتھوں انج نو آیا تے میں آکھیا بھی ماڑے جو کوئی نازے نوزے والے نیانے ہن میں حیران ہو گیا کہ حضرت مفتی صاحب نے درس نظامی شروع کر دیتا. عالم کورس سبحان اللہ. اور دن کی چاہیے اپنے بچے کو داخل کرو. دوجی گل محسنان رولی دا نہیں، محسنان یہ آخید ہے کام تے میرے ذمہ بھی سی کہ میں قرآن پڑھتا پڑھاندا دین پڑھتا پڑھاندا، پر میں ذمہ داری نے گھیر لیا، دکان گھیر لیا، ملازمت گھیر لیا، لہذا تسی بہ کے بس پڑھانا ہے، دانے منگن نہیں جانا، کھلا منگن نہیں جانا، بجلی دا بل منگن نہیں جانا. یہ ہے وفا. کی گل ہے میں کوئی کیڑی گل کی تو چپ کر دے، چپ کر دے، مطلب دل دی گل کر دے. میں آپ مدرسے والا مجھے پتا ہے کہ درس کہیں چل دیں اوکھلی سر دینا پہنتا ہے، گلے کلے بچے دا روڑا ہون وہ ٹر گئے ماپے کہ جدو بچے نے رو کے گھر آکھنا استاد میں نے سوٹیاں ماری ہیں تو انہاں کے اور جنڈا مارنی، انہاں کہا تو غلطی کی تھی ہونی کہ استاد نے ماریا ہے. ہون کی ہے بچہ جا گیا نا استاد میں نے ماریا ہے، ہون موبائل کر دینا ہنچ لاشاں پہیاں استاد درندہ بن گیا، جلاد بن گیا، فلانا بن گیا، چڑھا دو سوشل میڈیا دے ہوتے. ہون بیلا اے آ یادہ اے جڑا مدرسہ ہے کہ ایدی میں توڑے کے ریکویسٹ کروں گا کہ انہوں آباد رکھو، ٹھیک ہے. اے دامے دن میں قدم سخنے دا حصہ بنوتے اسی گل کتھو ٹوری تے کتھے اپنے امام احمد رضا علیہ رحمت کی گل کرتے پیسہ تے کیڑی گل تے پہنچے کہ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے او 1000 دے قریب کتاب لکھی. ہاں تانوں سائنس دی ایک گل سنانا چل لگا سی جتوں اپا اینوں آ گئے وہ اے سی کہ علوم جدیدہ اتے بھی اعلیٰ حضرت امام احمد رضا دسترس حاصل ہے. ایمی چاندل نہیں چکی دا چاند چاند ہے احمد رضا چاند نے چاند نو تسا لکو نہیں سکتے. سمجھائیے امام احمد رضا علیہ رحمت پٹنہ دم دست پیاسی بہار صوبہ شہر پٹنہ تے اوتھوں انگریزی اخبار نکلدی سی او دا نام سی ایکسپریس. او دے وچ امریکی سائنسدان سی پروفیسر ایف البرٹ کوٹا، انہوں نے اپنی تحقیق شائع کی تھی کہ 17 دسمبر 1919 وچ ستاریاں نے رل جانا ہے کہ سورج نو وجنا ہے پھر طوفان آنا ہے کہ ایشیا ڈوب جانا ہے، ایسا علاقہ تے بچنا ہی کوئی. ہن وہ سائنسدان بھی بڑا تگڑا سی، وہ دی خبر نال لوگاں چ اضطراب پیدا ہویا. بہار وچ اعلیٰ حضرت امام احمد رضا دے خلیفہ سن سید ظفر الدین بہاری ملک العلماء رحمت اللہ علیہ، انہوں نے اخبار دا تراشا کٹ کے تے سوال تے نال بریلی گل دیتا کہ اے ہن دسو جی سانو تے اس رولے چوں کڈو. ہن احمد رضا دے لوکاں دی نظر وچ مولوی ہے تے مسئلہ سائنس دا آیا کھلوتا ہے. سبحان اللہ عرشاں تے ٹور گئے جندے جاگتے ہو نا جی. اعلیٰ حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ نے جدوں آپ نو انگلش نو اردو چ ڈھال کے آپ نو سنایا گیا نا کہ اس اے آکھیا ہے تے آپ وہ دا جواب لکھیا. پہلی گل تے مسلمانوں نو آپ تنبیہ کیتی فرما مدینے آیا دے ہو کہ تسی ایویں انہاں گلاں پیچھے لگ جاندے ہو. یہ خلاصہ ہے اس گل دا. پھر اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے 17 دلیلاں دے نال وہ دی اس گل نو کوڑ ثابت کیتا. 17 کنیاں اگلا جملہ بڑا مزیدار ہے آپ دی نظر ہے. فرمایا دلیلاں تے اور بھی بڑیاں نے پر 17 دسمبر دے اعتبار نہ 17 کافی نے. وہ جو کملا آندا 17 دسمبر نو انج ہو جانا. آپ نے باقاعدہ اس دے وچ جڑیاں 17 دلیلاں دتیاں او دے وچوں ایک دلیل او دے علم دا جواب او دے علم نال دتا. آپ نے فرمایا کہ 17 دسمبر نو زحل ایتھے ہونا ہے اننے درجے اننے دقیقے تے
تے مریخ ایس درجے اننے دقیقے تے ہونا ہے، مشتری ایس درجے اننے دقیقے تے ہونا ہے، یعنی سیاریاں دے آپس فاصلے دسے کہ ادھن کتھے کتھے ہونے، فرمایا اے تے لکھاں میل دا بو دے، یعنی دوری ہے، بڑا گیپ ہے، انہاں دا کٹ ہے ہی نہیں اس دن تے نہ ہونا ہے، جدو کٹ ہی انہاں دا نہیں تے انہاں وجنا کہنجے تے وجنا ہی نہیں تے سراغ کیڑی گل دا، تے سراغ ہی نہیں تے طوفان کیڑی شے دا۔ امام احمد رضا پہ اگلی گل لکھی، فرمایا ساڈی سنو 17 دسمبر نو وہ طوفان آندا ہے، ادھن تیز ہوا بھی نہیں چلدی۔ یہ 17 دسمبر دی خبر امریکہ اور لندن دے وچ اس قدر اس سے دھیان رکھیا گیا کہ اخباراں نے خبر دیتی کہ 17 دسمبر نو لندن دیاں سڑکاں سنجیاں پیاں سن، لوکی ڈردے گھروں نہیں نکلے۔ واشنگٹن دے اندر بھی سنسانگی چھائی رہی ہے، لوکاں کہ وہ سائنسدان ساڑھے نے لکھی ہے، امریکی سائنسدان ہے کہ انج ہو جانا تے خبریں کو 2 گولے اینو نہ آ جانا، وہ بھی لوگے کلو تیرے، یعنی معمول تو رش گھٹ گیا ہے، ٹریفک دا بھی پبلک دے نکلن دا بھی، ایڈی اہم خبر منی گئی اس سائنسدان دی۔ ادھروں اعلیٰ حضرت لکھ دیتا کہ ادھر تیز ہوا بھی نہیں چلنی، کہ کئیاں نو ایویں انگریزاں دی وفاداری دا شوق پیا ہوندا ہے، انہاں وچوں کئی چماٹیاں نے آکھیا انہاں گلو مولوی دا کی کم میں سائنس وچ بولن دا، مولوی دا کی کم میں سائنس وچ بولن، او بھائی صاحب سب تو بڑا علم تے رب نو جاننا ہے، انتظار ہے میں توڑے بولن دا، جنہیں کول علوم نے بڑا علم رب دی معرفت ہے، حضور دی معرفت ہے، تے جنہوں حضور دی پہچان نصیب ہو جائے باقی کیڑیاں شامہ پیچھے بچ جاندی ہیں۔ مولوی صاحب کا کیا کام ہے، اے ہن بھی کئی مسخریاں کرتے ہیں، او تسی کتاب تے پہلے پڑھ لو، کتاب نو ہاتھ نہیں لایا تے ہی باہر ہی کرتے پئے، زدہ نہیں کٹی دیاں تے نالے پھر گل ہوئی ہے چانی ہے، جو مرضی کیتی رکھو۔ لو جناب ہن خبر ڈسکس ہون لگی، سائنسدان صاحب انج آکھیا ہے تے مولانا احمد رضا انج آکھیا ہے، سمجھ گئے؟ ہن انتظار کیڑی شاید ہے 17 تاریخ دا، 17 دسمبر آئی سورج چڑھ گیا، گابر تے ہوندی ہے نا جی، سورج چڑھیا، وہ طلوع ہو گیا تے کوئی شے نہ، پھر وہ آ گیا نصف النہار تے جنوں آپ زوال دا ویلان ہے، پوری آب و تاب نال، موڑ بھی کوئی گولا شولا نہ آیا، پھر وہ ڈرن لگ گیا سر ویلے، پھر وہ ڈوب گیا، وہ نہیں ہویا جڑا امریکی سائنسدان ایف البرٹ پورٹا لکھیا، وہی ہویا ہے جڑا امام احمد رضا قادری نے لکھیا، کہ اس دن تیز ہوا بھی نہیں چلی، سبحان اللہ، سمجھ گئے بھائی صاحب؟ ایڈے بڑے تگڑے عالم کا نام ہے کہ اور یسن القرآن بھی کسی نہ پڑھے ہوئے جا کہ میں آلہ دے مقابلے تحقیق کرنی تو میاں تیرا حق پڑھن تحقیق نہیں جا، وہ اسی چھوٹے چھوٹے ہوندے نا دوڑے بر گیا بابیاں سیانے تو سنتے سن، وہ آندے سن کہ چوہے نو لب گئی سونڈ دی ڈلی، پتہ نہیں ہے دوڑے ہونا کہاوت ہوندی کہ نہیں، ساڑھے ایریے دی مطلب ہے سمیں اب سیانے تو آپ سنی، انہیں کہا چوہے نو لب گئی سونڈ، اپنے کی آندن جی سونڈ آندن، سونڈ دی ڈلی، تو انہیں آکھیا اسی پنساری ہو گئے، انہیں آکھیا چوہے کو دعا دا خوف کر، تو پنساری کی تو نہ کہا پنساری کو سونڈ ہوندی نہیں، ساڑھے کو بھی پنساری ہو گئے، تو نہ کہا 100 ڈبہ ہوتے کو اور بھی ہے، سہ ساریاں شاہماندر، ایمی سونڈ دی ڈلی تے پنساری بڑھن دی لوڑ کوئی نہیں، جنہوں رب عزت دیتی ہو دی گھٹ دی نہیں، سبحان اللہ، کیا بات ہے، شان آلے شان، مقام آلے مقام آلے۔ تے اختتامی گل یہ توڑنال کراں، اعلیٰ حضرت امام احمد رضا رحمت نے نہ کوئی نواں عقیدہ دیتا ہے، نہ کوئی نواں دین دیتا ہے، نہ کوئی نوی شریعت دیتی ہے، ساری زندگی حضور دی غلامی چ کٹی تے حضور دے دین دا پہرا دیتا ہے۔ تے آج دی محفل پاک دے وچ میں بارے دیگر حضرت قبلہ مفتی صاحب نو آپ دے سارے رفقا نو مبارک دینا ہے، من بڑی خوشی ہوئی ہے تے نالے جنہ ٹائم فرما رہے ہیں کہ جامعہ قادریہ دی دسار بندے دل سے میں حاضر سی تے ماشاءاللہ اے محنت کیتی ہے تو ستاون والے تعاون کیتا ہے، اللہ تانوں واسطے رکھے، آپاں ٹر جانا ہے کنداں کوٹھے تے پڑھن پڑھان والا سلسلہ ٹردا رہنا ہے، ٹھیک ہے جی۔
کہ اللہ کریم اس ادارے نو آباد رکھے، سلسلہ انجی چلدا رہے، وما علینا الا البلاغ۔ الہی حاضری قبول فرما، ساڑے گناہاں نو معاف فرما، خطاواں سو درگزر فرما۔ الہی ساڑے ماں پیو تے کرم کر، اسا جن حاضر ہاں ساڑے ماں پیو چ فوت ہو گیا تے ان دی بخشش کر، جن ماں پیو چ کوئی بیمار ہے مدینے والے دے صدقہ ان شفا عطا فرما، سارے مسلمان مرداں مسلمان عورتاں دی بخشش فرما۔ ساڑے بہن بھرا جڑے سلام وچ پھسے ہوئے ہیں الہی انہاں دی مدد کر، بے گھراں نو گھر دے دے، لٹ چکے انہوں نے آباد کر دے، تیرے کرم تو بغیر گل نہیں بندی، الہی رحم فرما، کرم فرما۔ اسی عافیت دے سوالیاں سانو عافیت عطا فرما، دنیا تے آخرت دی رسوائی تو بچا، دنیا تے آخرت دی رسوائی تو بچا، دنیا تے آخرت دی رسوائی تو بچا۔ مولا مہنگائی غربت بے روزگاری نے سفید پوش طبقے دی بھی کمر توڑ دیتی، کرم کر، پردیاں رکھن آلیا تو یوں پردے رکھے ہیں تے ہن بھی پردے رکھ، مہر فرما، سانو کسی دا محتاج نہ کر، اپنی جناب جو دنیا اور آخرت دی خیر دے، رزق حلال دے، وافر دے۔ یہ تیرا کرم ہے کہ ساڑے مچھے کسی غیر اگے نہیں جھک دے، کرم تے کرم کر کہ ساڑے ہاتھ بھی کسی غیر اگے نہ کھلن، اپنی جناب جو عطا فرما، خیر عطا کر، برکت عطا کر، رزق عطا کر، عمل دی دولت نصیب فرما۔ ایس مدرسے نو اور دیگر سنی مدرسیاں نو کامیابیاں دے، کامرانیاں دے، جنہیں دے بڑھاون میں چلاون میں مدد کیتی ہے دنیا اور آخرت انہاں دی مدد فرما، باقیاں نو بھی معاونت دی توفیق دے، ایک ایک بچہ کم از کم داخل کراون دی توفیق دے، پڑھان والیاں دی خیر فرما، حضرت مفتی صاحب نو تگڑے جذبے عطا فرما، انہاں نو امور خیر چ کامیابی عطا فرما۔ جن حضرات اساں آئے ہیں سارے ہی تیرے کرم دے محتاج ہیں، ساڑے آلہ تے کرم فرما، ساڑے آلہ تے کرم فرما، ساڑے ظاہر باطن نیک تے ایک کر، الہی خیر گردانی بحق شاہ جیلانی، وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا و نبینا محمد